پاک و اندے اندر قربانیاں دن دا چلا آیا میرے امام تو حضرت سیدی اعلیٰ حضرتوں مجدد پاک تو یہ سلسلہ چلتا آیا. پھر ایک وہ بھی ویلا آیا جدوں 19 سالاں دا نوجوان میدان دے اندر آیا, راجپال دے سینے چھرا چبو کے دسیا من سب نبی جن کہ گستاخ نبی نو دنیا تے جین دا حق ہی کوئی نہیں, انہوں رہن دا حق کوئی نہیں. اور اے سلسلہ چل دیا پھر 1934 دے اندر 29 دے اندر غازی صاحب شہادت کا درجہ حاصل کیتا. 34 دے اندر غازی عبدالقیوم آپ تشریف لے آئے. ہندو بے ایمان جلسہ کر کے کہہ رہے سن کہ جناب غازی علم الدین شہید تے چلا گیا, اے مسلمانوں چلا گیا. اوتے کوئی بابا کھلوتا سی, اسا کیا وہ چلا گیا ہے مگر چھرا باہر ہی لا کے گیا ہے. اور دیکھیا تاریخ دے کہ پھر 1934 دے اندر غازی عبدالقیوم جیڑا کھوتی ریڑی چلان والا سی, مزدور سی, کھوتی ریڑی چلان والا, نبینی بہن ہے تے بڑی ماں ہے جنہ دی خدمت کرنے والا, سارا دن کما کے لے آندا ہے. ایک دن کسی نے آواز بلند کی تھی کہ بے ایمان میں رسول اللہ دی ذات تے بوم ماری ہے. کہ پھر غازی عبدالقیوم دا خون جوش چایا, حرکت چایا, تے ہائی کورٹ سندھ وچ او دی پیشی ہے کہ غازی صاحب چھرا ہاتھی لے کے تے پہنچ گئے عدالت دے اندر کہ جدوں فیصلہ کرن دے واسطے عدالتاں بانج ہو جان تے پھر فیصلہ محبوب دے چنے ہوئے غلام کیتا کر دیں. اور اے آج کوئی کچھ آکھے بلکہ پوری 5 فٹ دی زبان کٹ کے علماء نو بھونکن والے تے انگریزاں دے تلوے تے انگریزاں دے کتے نہلان والے تے تلوے چٹن والے, انہاں نو کی پتا اے سلیکشن میرا رب آپ کردا ہے. اے سلیکشن میرے رب دی ہے. رب جنوں چاہے اپنے محبوب دی ناموس تے پہرے داری واسطے چن لوے, جنوں چاہے رب چن لوے. اگر پولیس ملازمہ وچوں چاہے تے ممتاز قادری دا انتخاب فرما دے, مزدوراں تو چاہے تے رب غازی عبدالقیوم دا انتخاب کر دے. اور اگر نان کوالیفائیڈ انجینئر اگر ڈگری لے کے بیٹھا ہوئے تے رب دی مرضی آوے تے او دے کولوں کم لے لوے. یہ تے میرے رب دی مرضی ہے. اور پاکستان دے اندر بڑیاں گدیاں تے بڑا پیر تے بڑے مرید, جدو رب کم لین تے آیا تے میرے علی نو چن لیا. کم لین تے آیا تے ٹھیک ٹھاک اپنی لتاں تے چلن والے ویکھدے رہ گئے. اللہ نے چناؤ ویل چیئر تے بیٹھن والے بابے دا کر دیتا. پھر ایسا چناؤ کیتا کہ بابے نے ایسی روح پھونکی کہ آج فیڈر پیندا بچہ بھی نعرہ لاندا ہے من سبا نبی جان. یہ کسی کو شک ہو گئے کہ بعد وچ حدیث ویکھ بھی سکدا ہے اور اے دے راوی بھی سارے آلے بیت وچ نے. امام زین العابدین فرماتے میں اپنے بابا امام حسن کو سنیا, امام حسن فرماتے میں اپنے بابے علی کو سنیا. نبی فرمایا من سبا نبی جان, من سبا نبی جان.